اور نائب نبی دا سونا صدیقے کچی گل نہیں کردا پکی تحقیقے جڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں او لعین لوگ ہیں او سائیں دے صحابہ او سائیں دے صحابہ تارے آندے وانگن او نبی دے صحابہ او تارے آندے وانگن او دشمن صحابہ کالے ناگھن اور دشمن صحابہ کالے ناگ ہیں او جڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں ابلیس ہیں او سوہنے نال سونا او لگدا صدیقے سبحان اللہ سبحان اللہ او سوہنے نال سونا او لگدا صدیقے او سوہنے نال سونا او لگدا صدیقے سو رب نے بنایا سو رب نے بنایا نبی دا رفیقے جڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں او ابلیس لوگ ہیں۔ اللہ جاندا آخری جملہ اس کلام دا بڑا پیارا ہے اور رتبہ ابو بکر سائیں دا کمال اور رتبہ ابو بکر سائیں دا کمال اور ستا اج بھی سونا سونے دے نال اللہ اللہ پھر بڑا پیارا جملہ ہے اور رتبہ ابو بکر سائیں دا کمال اور رتبہ ابو بکر اور سائیں دا کمال اور ستا اج بھی سونا سونے دے نالے او جڑے نہیں منیندے او جڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں او لعین ہیں۔ جناب صدیق تو لے کے آخری صحابی تک جننے بھی اللہ دے نبی دے صحابہ ہوئے نے اللہ انہاں سارے دے نال پکی سچی محبت نصیب فرمائے۔ آئیے ذرا غور کرنا، میں اپنی بات نو شروع کراں کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے اس امت دے بہترین مومن نے، بولو بہترین۔ آئیے ذرا قرآن پاک دے اس پیغام تے غور کرنا، فرمایا کہ والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار هو الذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ اللہ پاک نے فرمایا والسابقون الاولون، میں قربان جاواں کتنے سونے الفاظ، کتنے سونے الفاظ، کتنے میٹھے الفاظ، کتنے پیارے الفاظ۔ فرمایا کہ والسابقون الاولون من المہاجرین والانصار۔ یقین جانو ایڈی مٹھی آیت، میں تو سارا قرآن ہی مٹھا ہے، اتنی مٹھی آیت میرا دل کردا اج میں 1:30 بجے تک اے ہی پڑھدا جاواں، کیا جی ایڈی مٹھی آیت۔ فرمایا بس اے انہاں لوگاں دے جگراں دے چھریاں وجن ڈیاں نے جڑے سیدنا ابوبکر صدیق دے منکر نے۔ فرمایا والسابقون الاولون، اسلام اندر پہل کرنے والے، پہل اسلام لے آنے والے۔ فرمایا مہاجرین انصار صحابہ تو رب راضی ہو چکا ہے۔
والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمایا اے میرے تے راضی ہو گئے نے، میں انہاں تے راضی ہو گیا ہاں. وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا. انہاں واسطے رب سونے نے جنتاں تیار کیتیاں نے جنہاں دے تھلوں دی نہراں گزردیاں نے. ایڈیاں خوبصورت جنتا بنائیاں جہدے وچوں نہراں گزردیاں، جہدے تولوں نہراں گزردیاں نے. ایڑے شمالی علاقہ جاندے نا سیر کرنے واسطے، آ کے دادے نے مولانا بڑی پیاری اللہ دی قسمیں جویں جنت ہی ہوندی ہے، بڑا پیارا منظر ہے. بندہ بلندی تے ہوے تھلوں چشمے چلدے نظر آ رہے نے. اللہ کریم فرماندے نے انہاں واسطے جنتاں تیار فرما چھڈیاں نے جنہاں دے تھلوں دی نہراں گزردیاں نے. اللہ فرماندے ذالک الفوز العظیم، اے بہت بڑی کامیابی ہے. ہاں یہ لوگ توجہ کرنا. فرمایا جڑے اسلام اندر پہل کرنے والے، تے تانوں پتہ ہے کہ مرداں دے وچوں سب تو پہلے اگر کس کلمہ پڑھیا اس ہستی دا نام ابو بکر صدیق ہے. بولو ہستی کی ہے؟ ابو بکر صدیق. اللہ فرماتے میں راضی ہو گیا. قرآن پاک دا دوسرا مقام فرمایا کہ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون. اللہ پاک نے فرمایا کہ مومن بندہ ہوندا ہے جہدے سامنے قرآن دی آیتاں پڑھیاں جان تے او دا دل ڈر جائے، او دا ایمان ود جائے. فرمایا مومن بندہ ہوندا ہے جیڑا اللہ دے توکل کرنے والا ہوئے. مومن بندہ او نہیں ہوندا جڑا ہانڈیاں دے توکل کرے. کالیاں ہانڈیاں دے توکل کرنے والا مومن نہیں ہو سکدا. جیڑا ٹوٹیاں جتیاں دے خسیاں دے اوتے ٹاکیاں تے لیراں تے ہڈیاں دے توکل کرے، کڑیاں تے چھلیاں دے توکل کرے، او مومن نہیں ہوندا. حضرات توجہ کر دیاں جانا، ایس آیت اندر جنیاں بھی صفتاں اللہ نے بیان فرمائیاں نے او ساریاں خوبیاں ابو بکر صدیق اندر موجود نے. قرآن پاک دا تیسرا مقام فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. اللہ کہندے نے میں انہاں مومناں تو راضی ہو گیا ہاں. یعنی اللہ دی کیڑے مومناں تو راضی ہوئے ہو. فرمایا اذ یبایعونک، فرمایا بابو جی جنہ تواڈے ہاتھ بیعت کیتی اللہ بیعتاں کئی ہویاں نے، تسی کیڑی بیعت تو راضی ہوئے ہو؟ فرمایا تحت الشجرہ، جنہ درخت دے تھلے تواڈے ہاتھ بیعت کیتی ہے میں انہاں تو راضی ہو گیا ہاں. اللہ دی کوئی کہہ سکدا ہے کالی بوتھی والا، کالی زبان والا کہہ سکتا ہے انہاں اتو تو بیعت کیتی ہوئے گی، دلوں بیعت نہیں کیتی. اللہ پاک نے فرمایا فعلم ما فی قلوبہم، فعلم ما فی قلوبہم. فرمایا صحابہ دے دل میں جاننا تسی جان دے. پیار نال بولو صحابہ دے دل اللہ جان دے، تسی جان دے. اللہ کہندے فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. حضرات 1400 صحابہ اکرام نے جنہاں نے بیعت رضوان کیتی ہے، درخت دے تھلے بیعت کیتی ہے. انہاں 1400 دے وچ سر فرشت ابو بکر موجود نے.
اللہ راضی ہو گیا ہے۔ حضرات توجہ فرمائیے، قرآن پاک دے اندر بہت ساریاں آیتاں نے، آؤ میں 3 آیتاں تواڈے سامنے پڑھیاں نے۔ آؤ ذرا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس امت دے سب تو بہترین مومن نے، افضل البشر بعد الانبیاء نے، نبی علیہ السلام تو بعد افضل ترین کائنات دے اندر کوئی ہستی ہے تو جناب صدیق نے۔ آؤ ذرا توجہ کر دیا جانا، امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے ایمان دی گواہی دیتی ہے۔ اللہ جانتا جے میں کسے دے ایمان دی گواہی نہیں دینا، کوئی نہیں دے سکتا، 100% کوئی بندہ کسے دی گارنٹی نہیں دے سکتا۔ واہ قربان صدیق جتھے لیٹے ہو، اللہ تواڈی قبر تے بے شمار رحمتاں فرما دے۔ اللہ جانتا جے آپ دے ایمان دی گواہی میرے نبی پاک دے رہنے۔ آئیے توجہ کرنا، دی صحیح البخاری اندر ہے، ذرا نبی پاک تے درود دی چھال آ جائے، بہار پیدا کر دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ ادھر صحیح البخاری اندر روایت ہے، ایک دن نبی علیہ السلام نے فرمایا، ایک زمیندار اپنا ٹگا لے کے جا رہا، بیل لے کے جا رہا ہے، اے بندہ تھک گیا تے اپنے بیل دے اتے بیٹھ جاندہ ہے۔ جدو اے بیٹھا ہے تے اللہ نے زبان دے دیتی ہے، جب انسان گلاں کردا ہے، اے ٹگا بول پیا، بیل بول پیا، حالانکہ اے بول دے نہیں جانور، جے رب بلائے تے رب اگے کوئی شہ مشکل نہیں۔ اے بیٹھا تے اے بول پیا جو انسان بول دا ہے۔ اے کہن لگا جی اللہ نے سانو سواری واسطے نہیں بنایا، اللہ پاک نے سانو تے زمین وچ ہل شلوان واسطے بنایا ہے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا، بنی اسرائیل اندر ایک بندہ گزریا، اودے نال اے معاملہ بنیا ہے۔ خیر صحابہ اکرام موجود نے، میرا ابو بکر موجود نہیں، اس مجلس اندر میرا عمر بھی موجود نہیں، نہ ابو بکر ہے نہ سیدنا عمر نے۔ نبی علیہ السلام نے جو حدیث پاک بیان فرمائی ہے، صحابہ کہنے لگے سبحان اللہ، تسی بھی کہو سبحان اللہ۔ صحابہ کہنے سبحان اللہ، یا رسول اللہ کیا ٹگے بھی بول دے نے، وہ بیل بھی بول دے نے جویں بندے بول دے نے، یعنی استفہامیہ انداز وچ پوچھا یا رسول اللہ یہ بھی بول دے نے۔ تے فیصلہ بادیو گل سن کے ذرا تڑپ جایا جے، اور میرے ابو بکر اتھے موجود نہیں، نہ میرا عمر موجود ہے۔ میرے نبی پاک نے اس مقام تے کی فرمایا سی، فرمایا کہ اے دے اتے میرا بھی ایمان ہے، میرے ابو بکر دا بھی ایمان ہے، میرے عمر دا بھی ایمان ہے۔ غیر موجودگی بچ انہاں دے ایمان دی گواہی میرے نبی دے رہے نے۔ اللہ اللہ توجہ کرے آج میں جو پیغام دینا چاہ رہے ہیں گل غور نہ سن دیا جانا۔ کون جناب صدیق رضی اللہ تعالی عنہ نے، ایسا جناب یہودی کھڑے تے تبلیغ کر رہے ہیں، یہودیاں دا مجمع لگیا ہویا، اللہ جانتا جناب صدیق دے ایمان دی گواہی میرے نبی نے بھی دیتی ہے۔ واہ قربان صدیق، میں تواڈی عظمت تو قربان جاواں، جناب صدیق دی گواہی میرا اللہ بھی دے رہا ہے، میرا اللہ بھی ابو بکر دے ایمان دی گواہی دے رہا ہوئے۔ میں جڑی گل سمجھانی چاہنا وا، جدے ایمان دی گواہی میرا اللہ دوے او دے ایمان وچ شک کریدا، جیدی گواہی میرا نبی دوے تے جیدی گواہی میرا اللہ دوے، او دے تو وڈا کائنات وچ سچا ایمان والا ہو سکدا نہیں ہو سکتا جناب۔ ایسا یہودی تبلیغ کر رہا ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آ گئے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے انہوں نے تبلیغ کی تھی ہے، یہودیاں دا عالم کی کہندا ہے ابو بکر کڑے رب دی گل کرنا ہے، تہاڈا رب تے نوز باللہ کنگال ہو گیا، تہاڈا رب تے فقیر ہے، تہاڈا رب ساڈے کو پیسے منگدا ہے۔ یعنی انہیں قرآن پاک دی نا آیت پڑھی، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، اللہ قرآن چ کہہ رہے ہیں نا کون ہے جڑا تواڈے وچوں مینوں قرض حسنا دے، یعنی اللہ نو بولو پیسیاں دی لوڑ اے تے جدوں تسی اللہ دے راستے مال خرچ کردے ہو نا فائدہ تہاڈا ہے، بولو بولو فائدہ تہاڈا ہے، اللہ دا دی فائدہ نقصان نہیں نعوذ باللہ کردے۔
अबू बकर सिद्दीक नूं कहण लगा जी किहड़े रब की गल करना, मंज़िला दी युकरिदुल्लाहु कर्ज़न हसना, तुहाडा रब ते नौज़ बिल्ला कंगाल हो गया, तुहाडा रब साडे कोल पैसे मंगदा है। जनाबे सिद्दीक रज़ी अल्लाह तआला गुस्सा चढ़ गया, मारिया थप्पड़ मूंह ते। बोलो मारिया थप्पड़, हुण बोलदे नहीं जे, यहूदी दे मूंह ते थप्पड़ मारिया किन्ने? अबू बकर सिद्दीक ने। इनू कहंदे जे गैरत, इनू कहंदे जे गैरत। आई साडे सामने जो मर्जी हो जावे, साडे कंन ते जूं नहीं रींगदी। मारिया थप्पड़ मूंह दे उत्ते। तू होता कौन है मेरे रब की तौहीन करने वाला? खुदा दी कसमे थप्पड़ अबू बकर दा आवे, चेहरा यहूदी दा आवे, थप्पड़ मारन दा स्वाद ही आ जाता है। मारिया भगा के थप्पड़ मुंह ते। आ गए सारे यहूदी इकट्ठे हो गए, इमाम कुल कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आ गए, कहन लगे महबूब जी तुहाडे अबू बकर ने साडे आलिम दे मुंह दे थप्पड़ मारिया। नबी अलैहिस्सलाम ने बुला लिया, फरमान लगे सिद्दीक क्या दे मुंह दे थप्पड़ मारिया है? ते अबू बकर फरमांदे या रसूलल्लाह मारिया है। अबू बकर फरमान लगे या रसूलल्लाह मैं मारिया। आपने फरमाया क्यों मारिया ही? अबू बकर फरमांदे ने सोने ने रब दी गुस्ताखी कीती है, रब दी तौहीन कीती है, लिहाजा मैं दे मुंह दे थप्पड़ मारिया है। हजरात देखना मेरे मुस्तफा दी अदालत है, मेरे नबी दी अदालत है। फैसलाबादियों तवज्जो करो, मेरे वाल वेखो, मैं जड़ी गल समझानी चाहना ते मैं जड़ी गल सुनानी चाहना वा। नबी अलैहिस्सलाम ने फरमाया क्यों मारे? सिद्दीक फरमा लगे महबूब जी रब दी तौहीन कीती इस वास्ते मारे। आपने फरमाया हाँ भी तुसी ये गल कही है। सारे यहूदी मुकर के कहन लगे तोबा तोबा, असी ये गल कर सकने हैं किते असी कोई नहीं कीती है। नबी अलैहिस्सलाम ने फरमाया सिद्दीक या गवाह पेश कर या थप्पड़ खान वास्ते तैयार हो जा। खुदा दी कसमे मेरे मुस्तफा दी अदालत है, ये तुहाडे पाकिस्तान दी अदालत नहीं पैसे दे के फैसले अपने हक अंदर करवा लो। मेरे मुस्तफा ने फरमाया सिद्दीक नबी अलैहिस्सलाम ने बिल्कुल रायत नहीं फरमाई। अबू बकर सिद्दीक अफजलुल बशर बादल अंबिया है। आपने फरमाया अबू बकर यहाँ ते गवाह पेश कर या थप्पड़ खान वास्ते तैयार हो जा। हजरत सिद्दीक फरमाते महबूब जी सारे उथे यहूदी सन, मेरा उथे है कोई नहीं सी, लिहाजा गवाही मेरी कौन देवेगा? फरमाया या तो फिर बदला देने वास्ते तैयार हो जा। इधर मेरे मुस्तफा अलैहिस्सलाम बदला देने वास्ते तैयार हो गए। आसमान ते हल चल मच गई है। फरमाया जा जबरील जल्दी मेरे मुस्तफा ते वही ले जा। फरमाया ए ना होवे कि यहूदी दा गंदा हाथ सिद्दीक दे चेहरे ते लग जाए, मैं रब बर्दाश्त नहीं करदा। फौरी जबरील अलैहिस्सलाम रब दा कुरान लेके आ गए। फरमाया लक़द समी अल्लाहु कौल अल्लज़ीना क़ालू इन्नल्लाह फ़क़ीरुन व नहनु अग़निया। फरमाया महबूब जी जबरील अलैहिस्सलाम कह रहे ने, फरमाया महबूब तुहाडा सिद्दीक सच्चा है, यहूदियान वाले झूठे ने, यहूदियान वाले झूठे ने। फरमाया जबरील जल्दी जा कि ते गंदा चेहरा गंदा इन्हां दे गंदे चेहरे मेरे सिद्दीक वाल ना उठन, इन्हां दे गंदे हाथ मेरे सिद्दीक दे पाक चेहरे ते ना लग जान, मैं रब बर्दाश्त नहीं करता। हजरात गिरामी कदर मेरे मुस्तफा अबू बकर दे ईमान दी गवाही दे रहे ने, मेरा रब मेरे प्यारे अबू बकर दे ईमान दी गवाही दे रहा है। और मुसलमानों सारे ईमान दी गैरत ना बोलिया जे, और जे दे ईमान दी गवाही मेरा अल्लाह दवे ओदे तो वड्डा ईमान वाला कायनात विच हो ही कोई नहीं सकता। ना गल्लां करया करो सिद्दीक दी सदाकत ते शक करया करो। अल्लाह अल्लाह गौर करे जे मैं जो पैगाम देना चाह रहा तवज्जो कर दिया जाना है, आओ जरा गौर कर दिया जाना। वाह सिद्दीक मैं तुहाडी सदाकत तो कुर्बान जावा। अल्लाह जानदा जे अबू बकर दी गवाही भी मेरे अल्लाह ने दी है, अबू बकर दी बेटी ऐशा दी गवाही मेरे अल्लाह ने दी, अल्लाह जानदा है। आओ जरा मुहब्बत दियां गल्लां तवज्जो नाल सुनदे जाना। अज अबू बकर दी वारी आई है, गवाही अल्लाह ने दी है। उधर हजरत आयशा दे जो तोहमत लग गई ने, फरमाया हजरत अम्मी आयशा हजरत सिद्दीक दे बेटी है, ओदी गवाही भी मेरे अल्लाह ने दी है। फरमाया सिद्दीक दी बेटी सिद्दीका है। फरमाया
جدو بےایماناں نے تومتاں لا دتیاں نے اللہ کریم نے سورہ نور دی 18 آیتاں بنا کے امی عائشہ دی عزت نو بیان کر چھڑیا ہے واہ صدیق میں تواڈے خاندان تو قربان جاواں بولو ابو بکر دی گواہی دین والا کون ہے نبی علیہ السلام نے بھی گواہی دیتی ہے تے بولو میرے اللہ نے بھی ابو بکر صدیق میرے مصطفیٰ دے نائب نے نائب نبی دا سوہنا صدیق نائب نبی دا سوہنا صدیق کچی گل نہیں کردا پکی تحقیق نہیں تسی بولے پیار نہ کو سبحان اللہ گل بڑی مٹھی تمہوں سنا لگیا نائب اچھا میرے نبی دا نائب کون ہے ابو بکر صدیق نائب نبی دا سوہنا صدیق کچی گل نہیں کردا پکی تحقیق جیڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں ابلیس لوگ ہیں اور نائب نبی دا سوہنا صدیق کچی گل نہیں کردا پکی تحقیق جیڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں او لعین لوگ ہیں او سائیں دے صحابہ او سائیں دے صحابہ تارے آندے وانگن او نبی دے صحابہ او تارے آندے وانگن او دشمن صحابہ کالے ناگ ہیں اور دشمن صحابہ کالے ناگ ہیں او جڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں ابلیس ہیں او سوہنے نال سونا او لگدا صدیق سبحان اللہ او سوہنے نال سونا او لگدا صدیق او سوہنے نال سونا او لگدا صدیق سو رب نے بنایا سو رب نے بنایا نبی دا رفیق جڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں او ابلیس لوگ ہیں اللہ جاندہ آخری جملہ اس کلام دا بڑا پیارا ہے اور رتبہ ابو بکر سائیں دا کمال اور رتبہ ابو بکر سائیں دا کمال اور ستا اج بھی سونا سونے دے نال اللہ اللہ پھر بڑا پیارا جملہ ہے اور رتبہ ابو بکر سائیں دا کمال اور رتبہ ابو بکر اور سائیں دا کمال اور ستا اج بھی سونا سونے دے نالے او جڑے نہیں منیندے او جڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں او لعین ہیں او مالی آساسا ہجرت موقع دے او مالی آساسا علی دے حوالے او مالی آساسے علی دے حوالے پر سونا نبی صدیق نالے او جڑے نہیں منیندے او خبیث لوگ ہیں او لعین ہیں آؤ توجہ کرے آجے اور میں تو سوال کرنا تو سا میں جواب دینا سارے آنے کائنات میں سب تو وڈا نبی پاک تو بعد نبی دی امت دا کون ہے
ابو بکر صدیق لو میں پہلی صفت بیان کر دیتی ہے ایمان والے ابو بکر صدیق نے. آؤ لوگ میں دوسری گل بیان کرا جتھے نبی پاک نو ویکھو گے میرا ابو بکر میرے نبی نال ہوئے گا اور میرے نبی نال ہوئے گا. اور مایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من آثار السجود. اللہ توجہ کرے آجے میں جو پیغام دینا چاہنا محمد الرسول اللہ والذین معہو فرمایا محمد اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم والذین معہو مفسرین فرمان دینے دے تو مراد ابو بکر ہے والذین معہو تو مراد ابو بکر صدیق ہے. فرمایا وائی واشداء علی الکفار کافروں دے واسطے بڑے سخت نے مراد سیدنا عمر نے رحماء بینہم آپس اندر پیار بنڈن والے تو مراد پیارے عثمان نے. اللہ جاندا جے نبی علیہ السلام دے احد اندر میرا ابو بکر احد دے اندر میرے ابو بکر اگر احد دے اندر نبی احد دے اندر نے ابو بکر بھی احد دے اندر میرے مصطفیٰ دے نالے اگر میرے پیغمبر علیہ السلام بدر دے اندر نے ابو بکر بدر دے اندر نے اگر میرے پیغمبر علیہ السلام خندق دے اندر نے ابو بکر نبی علیہ السلام دے نال خندق دے اندر نے اگر میرے مصطفیٰ علیہ السلام حنین دے اندر نے میرا ابو بکر حنین دے اندر ہے میرا پیغمبر خیبر دے اندر ہے میرا ابو بکر بھی خیبر دے اندر ہے میرے مصطفیٰ جے مکے اندر نے ابو بکر بھی نال مکے اندر ہے میرا پیغمبر مدینے اندر ہے میرا صدیق بھی مدینے اندر ہے اور میرے پیغمبر آج روزہ پاک دے اندر نے ابو بکر بھی پیغمبر دے نال روزہ پاک دے اندر موجود نے. کل قیامت دا دن ہوئے گا جدو میرے مصطفیٰ دی قبر مبارک کھلے گی نال میرے ابو بکر دی قبر مبارک کھلے گی حوض کوثر پہ میرے مصطفیٰ ہوں گے جہاں میرا نبی ہوگا ساتھ ابو بکر ہوگا. دنیا چ بھی کٹھے تے سارے مل کے بولو حوض کوثر تے بھی اور جے حوض کوثر پینا جے ابو بکر دی شان چ کتائی نہ کریا کرو ابو بکر صدیق نال پیار کرو دنیا میں کٹھے جنت میں کٹھے. اللہ اللہ توجہ کرے آجے غور کرے آجے میں جو پیغام دینا چاہ رہے ہوں حضرت عمر پاک دنیا تو چلے گئے تے انہاں دی چار بھائی دے سیدنا علی پاک آئے حضرت عمر دی میت پئی ہے حضرت علی پاک کی فرما رہے نے فرمایا واہ عمر میں تواڈی عظمت تو قربان شان تو قربان عزت تو قربان. علی پاک فرما رہے نے عمر جی میں تواڈی عزت تو قربان میں اپنے نبی نو کئی واری فرماندے ہوئے سنیا سی نبی علیہ السلام اکثر فرمایا کر دے سی میں فلاں جگہ تے گیا میرا ابو بکر میرا عمر میرے نال گیا میں فلاں جنگ دے گیا میرا ابو بکر میرا عمر میرے نال گیا میں فلانی جگہ دے فلانی شیخ کھادی میرا ابو بکر میرا عمر میرے نال سی. فرمایا مینوں میرا ایمان ہے فرمایا آج اللہ توانو نبی دے نال ملا دے گا آج بھی توانو نبی پاک نہ ملا دے گا. اللہ جاندا جے نہ منکر والو پوچھو تسی ابو بکر نو جنتی ماندے ہو یا نہیں ماندے اللہ کریم نو پتا سی اللہ صحیح پتا ہے. فرمایا ایسے ایسے بدبختانے نے جنہاں نے ابو بکر عمر نو نوز باللہ ایمان والا ثابت نہیں کرنا رب العالمین نے آج ابو بکر عمر نو اوتھے سلایا ہے جے بارے نبی پاک فرمایا کر دے سی ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. میرے ممبر تو لے کے حضرت عائشہ تے حضرت تک سارا رب نے وہ جگہ جنت دا
اور میرا ابو بکر آج بھی جنت میں ستا ہے، کہو انشاءاللہ، سارے گرج کے کہو انشاءاللہ، آج بھی ابو بکر جنت میں آرام کر رہا ہے۔ اے بکواس کرنے والوں کرتے رہو گے، ابو بکر عمر کی شان کو تم کم کر سکتے؟ اور رب نو پتا سی انہوں نے بڑیاں گلاں کرنی، رب نے سوایا ہی اوتھے جدے بارے میرے نبی نے کہا جنت ہے۔ اللہ اللہ توجہ کرے آجے، غور کرے آجے، ہر چمن چمن، ہر کلی کلی، ہر نبی پاک نہ پھر گئے، خدا دی قسم گلی گلی میرے مصطفیٰ نہ پھر گئے، چپا چپا میرے مصطفیٰ نہ شہزادے پھر گئے، بڑی محبت دلال اہل دل بولے آئے، ہر چمن چمن، ہر کلی کلی، صدیق عمر عثمان علی، ہر چمن چمن، ہر کلی کلی، صدیق عمر عثمان علی، ایک میرے نبی دا ہم سفر، امی عائشہ دا بابا ابو بکر، ایک میرے نبی دا ہم سفر، امی عائشہ دا بابا ابو بکر، جیڑا پھر گیا نبی نال گلی گلی، صدیق عمر عثمان علی۔ اللہ جانتا نبی علیہ السلام دے شہزادے ابو بکر صدیق دے پہلی صفت بیان کی تھی ہے کہ آپ کائنات میں سب تو بڑے مومن نے، سب تو بڑے، تے دوجی صفت بیان کی تھی ہے جتھے میرے نبی نو ویکھو گے میرا ابو بکر نال، اوے رب جاؤ گھر تو باہر میرے مصطفیٰ نو دکھاؤ جتھے میرا ابو بکر نال نہ ہوئے۔ اللہ اللہ دوپہر دا ٹائم ہے، چچل دی دھوپے، بڑی عرب دی گرمی اج بھی مشہور ہے، دوپہر دا ٹائم ہے، بوا کھڑکا دیتا گیا، دروازہ کھڑکیا، ماں جی عائشہ فرماندی دروازہ کھولیا، نبی علیہ السلام آ گئے، ابو بکر فرماندے نے سوڑیوں کی گل ہے آج معمول تو ہٹ کے ہی آ گئے ہو، خیر ہے؟ فرمایا صدیق گل بڑی اہم کرنی، اپنے گھر والے نو کو ذرا پیچھے پیچھے ہٹ جان، اولے چ گل کرنی ہے۔ ابو بکر فرماندے نے سونیوں انہاں ساریاں دے وچ گل کرو، تہاڈی گل اے خاندان لیک نہیں کرے گا، یہ سارے ہی تہاڈے وفادار نے۔ ابو بکر صدیق کی بیٹی کا نام تھا اسماء بنت ابی بکر، اس ابو بکر دی بیٹی نے تھپڑ کھادے سی ابو جہل دے کولوں، کس گل تے کھادے؟ جدو نبی پاک ہجرت کر کے چلے گئے، ابو جہل ہونی لب دے آئے، بوا کھڑکایا، اما جی اسماء بنت ابی بکر نے دروازہ کھولیا، کہنے لگا اسماء تیرا باپ کتھے ہے، تیرا نبی کتھے گیا؟ جھوٹ نہیں بولے اسماء بنت ابی بکر نے، فرمانے لگی مجھے پتہ ہے مگر بتاؤں گی، پتہ ہے وہ کہاں گئے مگر نہیں بتلاؤں گی۔ ابو جہل نے تھپڑ ماریا سی ابو بکر دی بیٹی اسماء دے، اے او خاندان ہے جنہاں نے مارا کھا دیا میرے مصطفیٰ دی خاطر کھا دیا، اے واد خاتون سی جنہیں کافروں کو تھپڑ کھا دے سی جنہیں گلتے، فرمایا پتہ تن دسنا نہیں۔ فرمایا ابو بکر اللہ نے حکم دیتا ہے، فرمایا قادا، فرمایا سونے ہجرت کر جاؤ، مکہ چھڑ جاؤ، مدینے چلے جاؤ، ٹھیک ہے؟ فرمایا سونے تساں کلے آنی جانا، ابو بکر بھی جائے گا، ہائے ہائے ابو بکر بھی جائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا ابو بکر میں تینوں لین واسطے آیا ماں، فرمایا اللہ نے مینوں آکھیا، تڑپی گل سن کے فرمایا اللہ نے مینوں آکھیا سونیا کلیاں نہیں جانا، ابو بکر نو بھی نال لے جاؤ۔ سبحان سبحان، کلیاں نہیں جانا، صدیق نو بھی نال لے جاؤ۔ نبی پاک دے دو سفر سی، ایک سفر معراج تے ایک سفر ہجرت۔ سفر معراج دی واری آئی، انتخاب جبریل دا کیتا ہے جی، تے براق دے اتے لے کے گئے بیت المقدس تک۔
فرمایا جو سفر ہجرت دی واری آئی ہے سفر معراج تے جبریل دا انتخاب کیتا ہے تے جدو سفر ہجرت دی واری آئی ہے فرمایا ابو بکر صدیق دا انتخاب کیتا ہے. ہاں جی اگلی گل سنیا جو بڑی پیاری. جدو سفر معراج ہویا براق دے اوتے چڑھ کے نبی پاک گئے بیت المقدس تک تے جدو سفر ہجرت دی واری آئی ہے صدیق نے اپنے کندیاں تے میرے نبی نو اٹھا کے 3 میل دی پہاڑی غارِ ثور چڑھی ہے. صدیق دی اکھاں چوں آنسو آ گئے. یا رسول اللہ رب نے میرا نام لیا ہے. فرمایا ہاں رب نے تیرا نام لیا ہے. صدیق فرماندے نے سونےو میں او خوش نصیب ہاں جیدہ نام لے آئے تھے میرے اللہ نے آسمانہ تے بیٹھ کے لے آئے. چلے گئے چڑھ گئے جناب غارِ ثور. اللہ سارے نو بخا دوے چیکو آمین. جدو ویکھا نا غارِ ثور چڑھ دے پینے تے نبی پاک علیہ السلام دے پیر سج گئے. صدیق پاک کو ویکھیا نہیں گیا. اللہ جاندہ جے بڑی پیاری ترجمانی کرنے والا کر گیا ہے. کر یار صدیق تیاری ساڑی ازلا تو ہے یاری. کر صدیق تیاری چلیے. کر یار صدیق یاری بھی انجدی ہوئے. ابھی کسی نے کہنا ہوئے نا کوئی ساڑھے کو آوے چلو جی جانا ہے ابھی پہلے پوچھنے بھی کدوں جانا ہے کنے وجہ جانا ہے کادے تے جانا ہے کی کھوائیں گا کدوں مڑاں گے. صدیق کو میرے مصطفیٰ نے کہا صدیق تیاری کرو. صدیق فرماندے نے یا رسول اللہ تواڈے واسطے میری جان بھی حاضر ہے. اے نہیں پوچھے جانا کادے تے آونا کدوں جانا کادے تے راج کچھ ہے کھواؤ پیاؤ گے کہ نہیں پوچھیا. اللہ جان کر یار صدیق تیاری ساڑی ازلا تو ہے یاری. کر یار صدیق تیاری ساڑی ازلا تو ہے یاری. ہجرت دی منزل باری ساڑی ازلا تو ہے یاری. نبی پاک نے فرمایا صدیق تیار ہو جا. صدیقی فرماندے نے آقا حاضر میری جانے جند جان کراں قربان. آقا حاضر میری جانے جند جان کراں قربان. میرے بس وچ نہیں انکاری ساڑی ازلاں تو ہے یاری. نبی علیہ السلام غارِ ثور چڑھ دے پینے پھر چٹ جناب چڑھ گئے پیر سج گئے. حضرت صدیق نے ویکھے آتے کی کہندے نے اور میں کیوں سج گئے نے پیر جو تیرے ہین کندے کس لئی میرے. جے تو انہوں سمجھ لگ دی ہوں دی تو ضرور سبحان اللہ کہنی. پھر میں پڑھتا جے بڑا پیارا جملہ ہے. کیوں سوچ گئے نے پیر جو تیرے کیوں سوچ گئے نے پیر نے تیرے ہین کس لئی کندے میرے. میں بن جاواں اسواری ساڑی ازلا تو ہے یاری. اللہ جاندہ دے توجہ کرے. او صدیق کے بارے میں زبان درازی کرتے ہو جو میرے مصطفیٰ علیہ السلام کے سوجے پیر برداشت نہ کر سکے. حضرات گرامی قدر غور کر دیا جانا توجہ کر دیا جانا. ساڑی مجبوری ہے صدیق کی صداقت بیان کرنا ہمارے ایمان کا حصہ ہے. اور تم صدیق کی صداقت پہ تم زبان درازی کرتے ہو. ہم جب تک زندہ رہیں گے ہم صدیق کی صداقت بیان کرتے رہیں گے. انشاءاللہ 1.5 لاکھ صحابہ کی عزت کے فریرے بلند کرتے رہیں گے انشاءاللہ. جتھے میرا نبی ہوئے گا نال ابو بکر ہوئے گا.
آؤ لوگوں میں تیسری گل کراں اور کرے آج تیسری گل ابو بکر صدیق نو لقب میرے اللہ نے صدیق دیتا ہے صدیق میرے رب نے آکھیا ہے صدیق میرے اللہ آکھیا ہے فرمایا والذی جاء بالصدق وصدق بھی اولئک هم المتقون اللہ جانتا جے بڑی پیاری آیت پڑھی ہے والذی جاء بالصدق وصدق بھی اوے لوگوں قرآن پاک دی آیت میں اپنے کولوں نہیں پڑھی اللہ جانتا جے توجہ کرے آجے اگر تو اڈی توجہ میرے بار رہی تے انشاءاللہ تو انہوں حوالہ یاد ہو جائے گا رب العالمین نے فرمایا والذی جاء بالصدق وصدق بھی خدا دی قسمیں میرے جذبات کنٹرول دے اندر نہیں میں صدیق دی صداقت بیان کر رہا ہاں میں صدیق دی شان بیان کر رہا ہاں اور میں والذی جاء بالصدق وصدق بھی اور میں دو صدق دا ذکر اللہ نے فرمایا ایک وہ ذات ہے جو سچائی لے کے آئی ہے وصدق بھی اور دوسری وہ ہستی ہے جس نے اس کی تصدیق کی ہے خدا دی قسمیں میں اپنی کسی تفسیر دا حوالہ نہیں دین لگا میں ابن کثیر دا حوالہ نہیں دین لگا میں تفسیر القرآن دا حوالہ نہیں دین لگا میں کسی اہل سنت دی تفسیر دا حوالہ نہیں دین لگا میں بخاری مسلم دا حوالہ نہیں دین لگا میں ترمذی نسائی ابو داؤد مسند احمد دا حوالہ نہیں دین لگا میں کسی مسلمان دی کتاب دا حوالہ نہیں دین لگا خدا دی قسم شیعہ دی میں تفسیر دا حوالہ دین لگا اس مفسر دا نام ہے ابو علی فضل بن حسین ابو علی فضل بن حسین شیعہ مفسر ہے اور مجمع البیان شیعہ دی تفسیر ہے ایدے اندر اس ابو علی فضل بن حسین نے والذی جاء بالصدق دے بارے لکھے ہے اس آیت دے تحت لکھے گا خیر کر گیا کہنے لگا والذی جاء بالصدق سے مراد محمد مصطفیٰ ہے وصدق بھی سے مراد ابو بکر صدیق ہے شیعہ لکھ رہا ہے جا کے پڑھیے مجموع البیان میں اپنی کا حوالہ دو تراز کر سکتا ہے لکھنے والا شیعہ مفسر ہے نام اس کا ابو علی فضل بن حسین ہے اور تفسیر کا نام مجموع البیان ہے اس آیت کے تحت لکھ کے منہ بند کر گیا ان کے کہ پہلے صدق سے مراد اب نبی پاک ہے بس صدق بھی سے مراد ابو بکر صدیق ہے اللہ اللہ توجہ کرے آجے اللہ محبت نال میں اپنی بات نظرہ اختتام لے کے جاواں انشاءاللہ توجہ جے میرے وال پوری ہے نا توجہ ماشاءاللہ انشاءاللہ کوئی گل سمجھ لگ رہی ہے نا اللہ اللہ سیدنا علی پاک آئے آئے ایک دن بلا کی فرما دینے اللہ دی قسم اٹھا کے فرما دینے میں سنیا ہے فرمایا کہ انزل اسم ابی بکر من السماء صدیق ابو بکر صدیق دے بارے سیدنا علی فرما رہے نے میں سنیا کہ دیکھو نبی پاک سنیا فرمایا کہ اللہ پاک نے ابو بکر نو صدیق آسمانہ تو کیا ہے آسمانہ تو لقب صدیق اللہ نے عطا کیتا ہے آئیے توجہ فرمایا جے غور دینا بات سندیاں جانا اور دینا بات سندیاں جانا ابو بکر صدیق نو میرے اللہ نے صدیق کیا ہے لوگو ابو بکر صدیق نو میرے نبی نے صدیق کیا ہے حوالہ صحیح بخاری اندر ہے احد پہاڑ دعا کرو اللہ میں نوتوانو سارے مکہ مدینے دی حاضری نصیب فرما دوے جا کے اکھا نہ ویکھی کتنا لمبا پہاڑے نبی علیہ السلام وہ پہاڑ تے موجود نے وہ پہاڑ ہلے نبی با نے فرمایا اس بہت ٹھہر جا فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ تینوں نہیں پتا تیرے تے کہ نبی ہے اوس وصدیقٌ آپ نے فرمایا اس بہت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وصدیق فرمایا تینوں نہیں پتا تو ہی لڑنے تیرے تے اللہ دا نبی ایک صدیق ہے ابو بکر صدیق نو ساتھ پہلے اللہ نے صدیق کیا پھر نبی پاک نے صدیق کیا وہ شہیدان تیرے تے دو شہید نے
हल्ला अल्लाह तवज्जो करे आजे, गल गौर ना सुने आजे। मैं जो पैगाम देना चाह रहा, हजरत अली पाक ना एक गल बड़ी प्यारी मेरे वाले वेखो, इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु प्यारे अली ਜਦੋਂ भी किसी सहाबी के कोलों हदीस लेंदे सन ना तो उन्होंने पता कहते हैं, कसम खा। बोलो की गा? कसम खा, वाकई नबी पाक की हदीस है। तो उन्हें कहना जी अल्लाह की कसम वाकई नबी पाक, फिर हज़रत अली ने यकीन करना। तो जो अबू बकर सिद्दीक को हदीस लैनी तो उन्होंने कसम ना लैनी। सवाल करने वाले हर सवाल तो बनता है ना, कह लगे जी अली जी की गल है, जो होर किसी को हदीस लेंदे हो कसम लेंदे हो, तो अबू बकर को हदीस लेंदे हो कसम नहीं लेंदे, की गल है? हज़रत अली पाक ने गल मुकदी मुका दी है। ओए समुंदर को कूदे च बंद कर छड़िया अली पाक ने। वो कहते हो अली को हज़रत अबू बकर अली से प्यार नहीं था। हज़रत अली पाक फरमाते ने, और जिन्हों मेरे नबी ने सच्चा किया है वो तो वड्डा कायलवा सच्चा हो ही कोई नहीं सकता। और जिन्हों मेरे नबी ने सच्चा किया है तो मैं कसम लेंदा चंगा लगना। आइए लोगों आखिरी दो बातें मुहब्बत दे नाल सुनिया जे। नबी अलैहिस्सलाम दे प्यारे अबू बकर उम्मत दे सब तो बेहतरीन वड्डे ईमान वाले मोमन। दलीलां मैं कुरान और हदीस चों बयान कर दित्तियां ने। हज़रात जिथे भी नबी पाक नूं वेखोगे मेरा अबू बकर मेरे नबी दे नाल होएगा। आओ लोगों मैं तीसरी गल मुकम्मल कर छड्डी है, तो तवज्जो करे जे लकबे सिद्दीक अल्लाह ने अता फरमाया। गल गौर ना सुनिया जे। नबी अलैहिस्सलाम मेराज तो वापस आए ने। नबी अलैहिस्सलाम सफरे मेराज तो वापस आए ने, यानी बैतुल्ला तो बैतुल मुकद्दस, फिर सत्ता आसमाना दी सैर जन्नत और जहन्नम वेख के मुशादा करके अल्लाह दे नबी वापस आए ने। और रस्ते विच मेरे मुस्तफा ने फरमाया, जबरील जे मैं सवेरे उठ के इन्हों गल सुनाई ना, किसी भी गल नहीं मेरी मननी, की बनेगा कि इन्ना लंबा सफर कोई इन्ने थोड़े जे मुखसर हिस्से कर सकता है। फरमाया मेरी गल कौन मन्नेगा? हजरत जबरील अलैहिस्सलाम ने की फरमाया? फरमाया सोनियो कोई मन्ने या ना मन्ने, तुहाडा अबू बकर तुहाडी गल जरूर मन्नेगा। कोई और मन्ने ना मन्ने, अबू बकर जरूर मन्नेगा। वही गल हुई नबी पाक अलैहिस्सलाम ने सारी गल सवेरे दसी। अबू जाल कहने लगा लै भी अज गल हाथ आ गई है, जा अबूआ खड़काया अबू बकर सिद्दीक दा। आए अबू बकर रज़ी अल्लाह तआला। अबू जाल कहने लगा अबू बकर कोई कलमा पढ़ किसी बंदे का नौज बिल्ला इस दी गल्लां कर रहे, वेख के कलमा पढ़ना सी किसी का है, होया की ये गल ते कर। आंदा जिस जेड़ा तू कलमा पढ़िया ना वो तो कहता कि मैं रात के मुख्तसर के हिस्से इन्ना लंबा सफ़र करके वापस आ गया, गल मनन चाहती है। हजरत सिद्दीक ने की फरमाया, ऐसरा दे मोढे उत्ते थप्पड़ मार के थपकी दे के कहने लगे, अबू जाल अगर ये तू बात करे तो झूठ है, अगर उमैया बात करे तो झूठ है, तेरे खानदान के लोग बात करे तो झूठ है, अगर ये बात मेरा नबी करे कायनात में तो बड़ा सच है ही कोई नहीं। और तुसी गल करो झूठ है, मेरा नबी गल करे तो बड़ी कायनात है सच्ची गल ही कोई नहीं। और मैं तो ये भी मन्नी बैठा वां कि पता नहीं किन्नी बारी नबी अलैहिस्सलाम ते जबरील वही लैके आउंदा, मैं तो ये भी ईमान लैके आया वां। अबू बकर सिद्दीक ने मेरे रब ने सिद्दीक किया, मेरे नबी ने सिद्दीक किया। हजरत अली साहबा भी कह रहे हैं मेरे मुस्तफा ते प्यारे सहाबी अबू बकर नूं जबरील भी सिद्दीक कह रहा है। अल्लाह अल्लाह आखिरी गल ते मेरा सलाम। अबू बकर सिद्दीक दा लक़ब अतीक भी है, जहन्नम तो आज़ाद। बोलो बोलो जहन्नम तो आज़ाद। नबी अलैहिस्सलाम ने फरमाया होए मेरे साहबा तुहाडे विच किन्ने जने आज बीमार पुरसी कीती है? साहबा फरमाते ने महबूब सैयदना अबू बकर फरमाते सुनियो मैं कीती है। नबी अलैहिस्सलाम ने फरमाया कि ओ प्यारे साहबा जनाजा किस पढ़िया है? हजरत अबू बकर फरमाते महबूब जी मैं पढ़िया है। नबी अलैहिस्सलाम फरमाते रोज़ा किन्ने रखे है? अबू बकर फरमाते असला मैं रखिया है।
آپ نے فرمایا مسکین نو کھانا کس کھلایا ہے؟ جب حضرت ابو بکر فرما دے محبوب جی میں کھلایا ہے۔ فرمایا بیمار دی بیمار پرسی میں کی تھی، جنازہ میں پڑھیا ہے، روزہ میں رکھیا، مسکین نو کھانا میں کھلایا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جدے وچ نیکی دا اتنا شوق ہوے اللہ نے او دے تے جنت نو واجب فرما چھڑیا ہے۔ نبی علیہ السلام نے ایک دن ابو بکر فرما دے یا رسول اللہ، آپ نے فرمایا رب نے جنت دے 8 بوئے بنائے نے، بولو کنے؟ سارے بولو کنے؟ ایک باب الریان ہے، کوئی باب الصلاۃ ہے، کوئی باب الجہاد ہے۔ نبی علیہ السلام کہندے نے گلاں سناؤندے گئے، ابو بکر فرمانے سونیو کوئی بندہ ایسا بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازے آوازاں دین گے۔ نبی پاک نے فرمایا میں امید کرنا وا ابو بکر تو ہوئے گا۔ یار جیڑا اینی عزت والا صحابی ہوئے، اے نبی پاک نے فرمایا تھا نا اپنے آخری وقت مرو ابا بکر فلیصلی بالناس، فرمایا ابو بکر نو کہو میرے مسلے تے نماز پڑھاوے۔ ہائے اوے ہجے بھی تسی خلافت دا انکار کر دیو بے ایمانو۔ اما عائشہ نے فرمایا یا رسول اللہ میرا باپ رقیق القلب نرم دل دا مالک کے نہیں برداشت ہوئے گا۔ فرمایا آج میرے مسلے پہ کھڑا ہوگا تو وہ ابو بکر ہوگا۔ 17 نمازاں پڑھیاں نے، 17 نمازاں پڑھائیاں نے ابو بکر نے میرے مصطفیٰ دی زندگی دے وچ، تے علی پاک نے اہل بیت نے پیچھے نمازاں پڑھیاں نے، میرے مصطفیٰ نے مور لا دیتی ہے ابو بکر خلیفہ بلا فصل۔ میں کہنا خلیفہ تو سارے کہنا بلا فصل، ایمان ٹھر جائے گا، سینہ ٹھر جائے گا، لوگ گل مکن لگی جائے۔ ابو بکر بلا، ابو بکر خلیفہ بلا فصل۔ آج 3 ٹائم اذانہ وچ کہندے نے علی ولی اللہ وصی رسول اللہ وخلیفۃ بلا فصل۔ او سن دے ہو خلیفہ بلا فصل، انج کہن نال خلیفہ بلا فصل بننا؟ خلیفہ بلا فصل اگر کوئی ہے تو اس کا نام ابو بکر ہے۔ حضرات میں بڑی اختصار دے نال سونے شہزادے صدیق اکبر دے بارے چند گلاں کیتیاں نے، 4 انہاں دیاں صفتاں بیان کیتیاں نے۔ اللہ دے حضور دعا ہے